دعا ایڈی قیمتی دعا ہے۔ اور تانوں پتہ ہے حضور دے صحابہ وچوں دو ایسے میرے نبی دے یار نے جنہاں دا پیسہ اج بھی بینکاں چ پیا ہے، اج بھی انہاں دے مال وچوں غریباں مسکیناں تے مال تقسیم ہوندا ہے، اج بھی 1400 سال گزر گئے۔ حضرت عثمان غنی اور حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہم، اے دو صحابی نبی پاک دے ایسے نے اج بھی انہاں دے اکاؤنٹ جاری نے۔ میرے نبی دی دعا لبی تین اللہ نے رنگ لا دی تین کرم کر دیتا، جنہاں نو لبی میرے نبی دی دعائے رحمت، اللہ نے رحمتاں کر دیتیاں، برکتاں کر دیتیاں۔ توجہ کرے اج ایک اور واقعہ تانوں سناواں۔ اللہ دے نبی جنوں مکہ پاک تو ہجرت کر کے مدینہ المنورہ دے اندر گئے نا، مدینے والےاں نبی پاک دا استقبال کیتا۔ حضور مدینے آئے، اللہ تانوں بھی لے جائے۔ مدینے جانا جے، اللہ تانوں سارے لے جائے۔ جڑے دل وچ حسرت رکھدے نے اللہ نے انہاں نوں لے جانا انشاءاللہ۔ بندہ پیسیاں نال مدینے نہیں جاندا، مقدراں نال ہی جاندا ہے جنوں رب لے جائے۔ او جڑے دل وچ رکھدے نے ارمان مدینے دے، او جڑے دل وچ رکھدے نے ارمان مدینے دے، بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے، بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے۔ اللہ تیرا کی جاندا، مولا تیرا کی جاندا، ایک وار جے لکھ دیویں۔ نہیں انج نہیں، میرا دل کردا ہے بھی انج کہنا چاہیے ہے، اللہ تیرا کی جاندا، ہر سال جے لکھ دیویں۔ اس سارے مجمع لئی سامان مدینے دے، اس سارے مجمع لئی سامان مدینے دے۔ میں سنیا مدینے تے جد پہلی نظر پیندی، اور میں سنیا مدینے تے جد پہلی نظر پیندی، جی کردا اے ہو جائے قربان مدینے تے۔ اللہ اکبر۔ حضور مدینے آئے، لوکاں اپنوں تحفے دیتے، مبارکباد خوش آمدید کیا۔ حضرت انس رضی اللہ تعالیٰ فرماندے نے میں چھوٹا بچہ سی، میری والدہ محترمہ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہا میری انگلی پکڑی تے نبی پاک کو لے کے آ گئیاں، کہن لگیاں اللہ دے نبی جی لوگاں بڑے بڑے تانوں تحفے دیتے نے، ایک تحفہ میں بھی لے کے آئیاں، ایک تحفہ میرا بھی قبول کرو۔ ماں جی کیڑا تحفہ؟ اللہ دے نبی میرا پتر ہی تحفے وچ رکھ لو۔ کڈی سیانی ماں ہے، انہیں آکھا اپنا پتر حضور دی محفل بوانیاں رنگ آپے لگ جائے۔ اپنی اولاد دی مجلس سے غور کریا کر کنہ لوگاں چ بیٹھتا ہے، یہ شرابیاں چ بیٹھا شرابی بنے گا، ماحول دا بندے تے اثر ہوندا ہے، مجلس دا بندے تے اثر ہوندا ہے۔ اے جواریاں کول بیٹھا جواری بنے گا، اگر انہوں دیندار بنانا ہے پھر دیندار لوگاں چ بوایا کر، پھر اچھی مجلس سے بٹھا۔ نبی پاک نے مثال دے کے گل سمجھائی، فرمایا اچھی مجلس اختیار کرو۔ اچھی مجلس کی مثال ہیں جی جی میں بندہ خوشبو والی دکان تے بیٹھ جائے، لوے کچھ بھی نہ تے جنی دیر بوے خوشبو تے آئے گی، کوئی گل کم دی لب جائے گی دیندار لوگاں کول بہن دی۔ تے فرمایا بری مجلس کی مثال ہیں جی میں بندہ پٹھی والے کول بیٹھ جائے۔ اللہ اکبر۔ مجلس اچھی اختیار کریا کرو، اگر دیندار بننا ہے تے دیندار لوگاں دی مجلس اختیار کرو۔ اللہ اکبر۔ توجہ کریا جے، غور کریا جے۔ ماشاءاللہ میرے بھائی جان سعودیہ تو سن رہے نے، بڑا پیار کردے نے بھائی عبدالغفار صاحب، اللہ محبتاں قبول کر لوے۔ توجہ کریا جے، غور کریا جے میرے مسلمان بھائیو، نبی پاک علیہ السلام نو بی بی کہندی اللہ دے نبی جی میرا پتر ہی تحفے چ رکھ لو، تے آقا فرماندے نے ماں جی اسی تواڈے بیٹے دا کی کرانگے، تواڈے پتر دا کی کرانگے؟ تے ماں ہوندی ہے، ماں کہندی سونیا میرا پتر تواڈیاں جتیاں سیدھیاں کریا کرے گا۔
میرا پتر تہاڈی خدمت کریا کرے گا۔ اللہ اکبر، نبی پاک نے قبول کر لیا۔ وقت گزردا جا رہا ہے کہ حضرت انس بن مالک رضی اللہ تعالی فرماندے گل مقدراں دی ہے، گل مقدراں دی ہے۔ اللہ اکبر، ماشاءاللہ، اہلا سہلا مرحبا۔ ساڈی جماعت دے نوجوان نوخیز خطیب محترم شیخ مولانا یاسین ساجد نقوی صاحب حفظہ اللہ تشریف لے آئے، اللہ انہاں قبول فرمائے۔ توجہ فرماؤ، میں جڑی گل کر رہا، اللہ اکبر، حضرات محترم نبی پاک علیہ السلام دی خدمت دا اللہ نے شرف عطا کر دیتا ہے۔ واہ مقدر انس بن مالک رضی اللہ عنہ تواڈے دنیا نبی پاک دے دیدار دی ایک جھلک نو ترس دی پئی ہے۔ اللہ نے حضرت انس بن مالک نو 10 سال سونے دا دیدار عطا کیتا ہے۔ 10 سال میرے نبی دی خدمت گزارے تے کنج دے گزارے۔ اے خادم ہے میرے پیغمبر دا۔ تواڈے چکسریت نال دکاناں والے لوگ بیٹھے ہوئے نے، کاروباری لوگ بیٹھے جے، اسی بھی خادم رکھے ہوئے نے دکاناں دی اوتے کام کرن واسطے، اسی بھی خادم رکھے نے مویشیاں نو چارہ پان واسطے، اسی بھی خادم رکھے نے فیکٹریاں دے اندر ملازم، اسی بھی خادم رکھے نے اللہ اکبر جناب کاشتکاری کرن واسطے یا کرائچ کام کرن واسطے۔ اے بھی نبی پاک دا خادم ہے۔ حضرت انس فرماندے نے لوگو نبی پاک دی سیرت دے کیا کہنے، 10 سال سونے نبی نال گزارے تے 10 سالاں چ میرے نبی کدی مینوں چڑکیا تک نہیں، کدی اوے نہیں آکھیا اسی تے نکی نکی گل تے اپنے خادماں نوں تھپڑ مارنے ہاں، نکی نکی گل تے گالیاں دینے ہاں، نکی نکی گل تے تکے مارنے ہاں، نکی نکی گل تے خاندان پڑھنے ہاں اور جناب اپنے خادماں دیاں تنخواہاں کٹ لینے ہاں۔ میرے نبی دا کیسا عمل ہے، کیسی سیرت ہے۔ اللہ اکبر، آقا نے حکم دیتا ہے امت نو، فرمایا الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم، میری امت دے لوگو نماز پڑھیا جے، نماز پڑھیا جے، اپنے خادماں نال چنگا سلوک کریا جے، اپنے متحت لوکاں دے نال اچھا سلوک کریا جے۔ اسی نکی نکی گل تے گالیاں دینے ہاں۔ حضرت انس رضی اللہ عنہ فرماندے نے مینوں نبی پاک علیہ السلام دے نال 10 سال گزارن دے اندر ایک وار بھی یاد نہیں کہ اللہ دے نبی نے مینوں کدی اوے کہہ کے بلایا ہوئے، کدی اوف بھی نہیں آکھیا۔ اتنا پیار کر دے میرے پیغمبر۔ تے ساڈا مزاج کیے، میں اکاڑے حاجی صاحب ایک دفعہ بیان کرن گیا تے مینوں پائیاں نے کہا ایتھے قاضی صاحب نے 10 حج کیتے نے انہاں بیت اللہ دے 10 حج، تو انہاں دی خواہش ہے قاری صاحب نو ایتھے لیاؤ کھانا کھوانا، لوگ پیار کردے نے۔ اسی چلے کہ میں یار ایڈا نیک آدمی آپاں بھی زیارت کریے۔ وہ کھانا کھان گیا، تانوں پتہ ہے ہوٹلاں تے اکثر یتیم بچے ہوندے نے چھوٹے چھوٹے۔ وہ 7-8 سال دا بچہ سی، حاجی صاحب نے بلایا پتر گل سن، جی حاجی جی او جا پچھلے اندروں ایک شیشے والا سونا جگ گلاس لے کے آ۔ قاری صاحب آئے نے پانی لے کے، وہ بیچارہ گیا تو مانج کے نہ سونا پانی لے کے، انہوں ٹھڈا لگیا، وہ زمین تے گریا تے جگ ٹوٹ گیا۔ جگ ٹوٹیا تے پھر مینوں نہیں یاد بھی حاجی اون دے سر وچ کنیاں جُتیاں ماری، کنیاں انہوں گالاں دتیاں۔ میں کہا اٹھو بھائی ساڈی روٹی ہو گئی ہے، اسی نہیں کھانی ایتھے روٹی۔ قاری صاحب کی بنیا؟ میں آخیا یار اللہ دیا بندیا، اور یتیم سمجھ کے مار لیا، غریب سمجھ کے مار لیا، باپ کول ہوندا میں ویکھدا تو اینوں ماردا، ماڑا سمجھ کے مار لیندے ہو، غریب دی غربت دا فائدہ اٹھاندے ہو، یتیم سمجھ کے انہوں مار لیاں جتیاں تو تینوں حیا نہیں آیا؟ کی فائدہ تیرے 10 حجاں دا جے تیرے دل وچ انسانیت دی قدر ہی کوئی نہیں؟ کوئی فائدہ نہیں ایسی حجاں نماز آندا جے تیرے دل وچ انسانیت دی ہمدردی کوئی۔ انہیں بے حس ہو گیا فلسطین اندر ساڈیاں بہناں ساڈے بچے ذبح کیتے جا رہے ہیں، اسی فلماں ویکھ رہے ہیں، اسی ڈرامے ویکھ رہے ہیں۔ انسانیت دا درد ہی ختم ہو گیا ساڈے سینے وچ۔ ہور کچھ نہیں کر سکتے، کم از کم اپنی دعاواں جی یاد کر لو انہاں بیچاریاں نوں۔ انہیں بے حس ہو گئے، یتیم بچہ ماڑا سمجھ کے مار لیندے نا، جے برابر دا ہوئے تو پھر ویکھاں تو مارے انہوں۔ اللہ اکبر، نہ اپنے متحت لوکاں نال زیادتی نہ کریا کر، ظلم نہ کریا کر، پیار والا بن جا، محبت والا بن جا۔ اے تے نوکر نے، اے تے خادم نے، اسی تے اپنی بیویاں نوں انج دے جملے بولنے ہاں، بیویاں نوں نمک مرچ دا وعدہ گھاٹا ہوئے، تو ہے ہی فلانی نسل دی، تو ہے ہی فلانے خاندان دی۔ بھائیو جویں تہاڈی بیوی دے ذمہ تہاڈے حق نے نا، تہاڈے ذمہ بیوی دے حق بھی نے، اور علماء بیٹھے نے پوچھ لو بیوی دے حقوق وچ اے بھی ایک حق ہے کہ غصے چاہ کے بیوی دے نسب نو تانا نہیں مارنا۔ اسی جدوں بولنے خاندان ہی پڑھنے،
کیوں فرمایا؟ فقیر دا جملہ یاد رکھیا جے، عورت حسن دی ملکہ ہوئے اپنے خامد نال چوپڑی چ بھی رہنا گوارا کر لیندی ہے، پر دنیا دی کوئی عورت اپنے ماں باپ اپنے بہن بھائیاں دی توہین کدی برداشت نہیں کرتی۔ جتھے خاندان پنے گا اتھے دراڑ پہ جائے گی۔ اللہ دے نبی دا وطیرہ حضرت انس رضی اللہ عنہ فرماندے نے میں نبی پاک علیہ السلام دے نال 10 سال گزارے، بعد دفعہ اللہ دے نبی مینوں کوئی کام گلاندے، میں باہر جاندا، بچے کھیل دے پے، میں کھیلن لگ جاندا تے دیر نال واپس اللہ دے نبی پیچھے آ جاندے، ایتھوں آ کے مینوں پکڑ لیندے تے آقا فرماندے انس میں تینوں کتھے گلایا سی؟ تے میں معصوم جے چہرے نال کہنا سنیو میں بھول گیا، مینوں یاد نہیں رہیا تے اللہ دے نبی تھپڑ نہیں سی مار دے، میرے نبی تکا نہیں سی مار دے، میرے نبی اچھا نہیں سی بول دے، نہیں میرے نبی پاک تے سینے لا لیندے پیار کر دے۔ آقا فرماندے کوئی گل نہیں بیٹا انس، ہن دوڑ جا میرا پتر تے جا کے کام کر کے آنا۔ اللہ اکبر، ایڈی سونی سیرت میرے نبی دی، جلسے سنن والے ہو کران والے ہو، سیرت بھی اپناؤ میرے پیغمبر دی، کردار بھی اپناؤ میرے پیغمبر دا۔ اے صفت انج انس نے بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے، آقا سونے شفقت کمال کیتی ہے، کہہ دے مینوں جھڑکیا دبایا ہی نہیں، آقا جیا سونے جیا جگ وچ آیا ہی نہیں، آندا کتھوں رب نے بنایا ہی نہیں، سونے جیا جگ وچ آیا ہی نہیں، اللہ والوں ایسا اخلاق پایا ہے، صادق الامین سونے لقب پایا ہے، انہاں نوں وی آقا سینے نال لایا ہے، اے جنہ کدی ہس کے بلایا ہی نہیں، آقا جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں۔ گل نبی پاک دی دعا دی کر رہا ماں، ایک دن ماں جی آئیاں، فرمایا اللہ دے نبی جی اے میرا بیٹا انس تہاڈی خدمت بھی کردا ہے کہ نہیں کردا؟ فرمایا بڑا اچھا بچہ ہے، بڑا پیارا بچہ ہے، تے ماں ہی ہوندی ہے، ماں کہندی سونیو پھر میرے پتر نو کوئی برکت دی دعا ہی دے چھڈو نا، کوئی دعا دیو رحمت والی۔ اے حوصلہ بھی ماں پہ اندر ہے، سکا پرا بھی پرا دی ترقی برداشت نہیں کردا، ماں پہ آندے نے اللہ اگے ہی نکل جائے، ترقی کر جائے، عزت پا جائے، سونیا دعا دیو نا۔ تے میرے نبی نے اس موقع تے حضرت انس رضی اللہ تعالی عنہ 4 دعاواں دتیاں، 4 دعاواں، اللہ انس بن مالک دی عمر وچ برکت پا دے، انس بن مالک دی اولاد وچ برکت پا دے، اللہ انس بن مالک دے مال وچ برکت پا دے، اللہ انس بن مالک تے جنت نو واجب فرما دے۔ میرے نبی نے دعا کر دیتی تے رزلٹ کی نکلیا کمالیے والے ہو، عمر دی برکت دی دعا دیتی۔ حضرت انس بن مالک نے 103 یا 107 سال دی عمر پائیے، میرے نبی نے اولاد دی برکت دی دعا دیتی۔ حضرات محترم پتہ ہے کنی اولاد ہوئی؟ حضرت انس رضی اللہ عنہ دی زندگی دے اندر آپ دے بیٹے بیٹیاں تے دوتیاں پوتیاں دی تعداد 100 نالوں بھی زیادہ ہو گئی سی، 100 نالوں بھی زیادہ بچے۔ آپ اپنے بچیاں چ بیٹھے چھپ جایا کردے سن، نبی پاک نے مال وچ برکت دی دعا دیتی، کنی برکت پئی۔ حضرت انس رضی اللہ عنہ فرماندے نے میرا ایک باغ ہے کھجوراں مدینے اندر، لوکاں دے بھی بڑے بڑے باغ نے، میرا بھی ایک باغ ہے، لوکاں دے باغ سال وچ ایک بار پھل دیندے نے، میرا باغ سال وچ 2 بار پھل دیندا ہے۔ ان صلاتک سکن لہم، حضور دی دعا ایڈی برکت والی جنوں لبی رب نے رنگ لا چھڈے، کرم کر دیتا۔ ہن اینے واقعات سنن دے بعد، انہاں حدیثاں سنن دے بعد نبی پاک